اللہ فرارا، اے میرا اللہ میں رات بھی نہیں ستا، میرا اللہ میں دن نو بھی نہیں کھادا، کھاندیاں دے سر تے گیا، ستیاں دے سر تے گیا، انہاں ماریا تاں وی گیا، انہاں چکیا تاں وی گیا، او ابو بھج پائن تاں وی گیا، میں تاں ایو آکھیا ہے سنن والا اکو اے، جڑے پنجاں نو سڈین دیو ککھ سنن دے قابل کو نبی انتا ولی انتا غوث انتا کتب انتا، او کملیو سڈو اس نو جڑا جواب دیندا ہے، جواب او دیندا ہے جیندے موت نہیں آندی، موت اس تے نہیں آندی جنوں اللہ رب السماوات والارض، جس نو رب السماوات والارض کہیندا ہے، اللہ خالق کل شیء وہو بکل شیء علیم، اللہ دے پاک پیغمبر دین سڈو اس نو جڑا سندا ہے، سندا او اے جندو تے موت نہیں آندی، موت اس تے نہیں آندی، جڑا آندا ہے ہو واللہ فی السماوات والارض ہو الحی لا الہ الا ہو فدوہ مخلصین لہ الدین، اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عندہ الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض فلا يعوده حفظهما وهو العلي العظيم، اللہ دے پاک پیغمبر ایک ایک دم دے اوتے پوری قوم نو آدے نے لوگو عزت ملدی انتا اللہ دے دربار وچوں، سڈ مارو تا ایک اللہ نو جنہ پنجا دے اوتے ٹیکا تے ڈھاسا لائی کھلوتے ہو، انہاں کول عزت کوئی نہیں، عزت اس واسطے کوئی نہیں کہ قوت کوئی نہیں، قوت اس واسطے کوئی نہیں کہ علم کوئی نہیں، علم اس واسطے کوئی نہیں کہ جیندے کوئی نہیں، جیندے اس واسطے کوئی نہیں کہ خالق کوئی نہیں، اللہ خالق کل شیء وهو بكل شيء عليم، او ساری کائنات ذرے ذرے نو پیدا کرن والا او جندو تے موت نہیں آندی، تے او ذات او ہے جیدے عرش دے منہ کر کے محمد رو رو کے دعائیں منگدا، او داتا تے آقا او اے جڑا 120 سال دا بڈھڑا زکریا اتا منہ کر کے رو رو کے منگدا اے، اللہ میریاں عبادتاں جے کم نہیں آئیاں تا میرا چٹا سر ویکھ لائے میرا، رب انی وشتا لراس و شیبا وحن العظم منی واشتعل الراس شیبا ولم اکن بدعائک رب شکیا، اللہ سیاں توڑے 120 سال دی میری عمر تھی گئی مگر لم اکن بدعائک، آج توڑی ثابت چکر جو بھاویں تو جواب دیتا ہے تے بھاویں نہیں، ثابت چکر اللہ تینوں چھوڑ کے تا میں آج توڑی کہیں دروازے تے نہیں گئے، لم اکن بدعا ایک رب شکیا، ابراہیم علیہ السلام 86 سال توڑی منگدا رہا ہے، اللہ ہاں نا بھی کدائی نہیں کیتی، مت بھی چھیکڑی عمر دے پیارے نو پانی لگا کھلائے، مت بھی رو کے ریت دے ٹیلے تے چڑھ کے کھلا دے، اللہ سائیاں رب حبلی من الصالحین، اللہ سائیاں میرے کول تھا عبادت بھی نہیں، طاقت بھی نہیں، عادت بھی نہیں، اطاعت بھی نہیں، حاجت بھی ہے سر بھی حاجت، میرے کول پیسہ کوئی نہیں، لوگ تا دن پیر پھوکے مرے دن، تویز دین دن، ٹونے کلے دن، ڈھونے پر کے دین دن، ڈھولنے تے بھٹیاں دے اندر بنا دین دن، اللہ پاکا حبلی میرے کول کائی طاقت نہیں ہوں، حبلی اللہ واسطے چھرائت دے، حبلی آکھو حبلی اللہ واسطے خرائت دے،
حبلی اے بچا کر اللہ اے بابو ہوندا جڑا اللہ واسطے دیوے تے بدلے دا مطالبہ ہی نہ کریے اللہ سائیاں جے کئی طاقت ساڈی ویکھنی ساڈی کوئی نہیں بدلہ ویکھنا ہی ساڈا کوئی نہیں حبلی من الصالحین تو ول جے کر کوئی آ کے آدھا ہے بڑھڑا تھی گیا ہو ابراہیم 86 سال ہو گئی منگ منگ کے ادھا تھی گیا ہے اللہ پاک تینو کوئی نہیں دیتا اگونا نو جواب دیندا ہے ان ربی لسمیع الدعا لوگو مینو اللہ دی قسم ہزار سال توڑی بھی مینو پتر نہ دے وے او دی اپنی مرضی پر اے تا میرا پاک یقین ہے میں دل وچ وی سڈ مارا تا میرا اللہ کھڑکا کے سن لیندا ہے